حدیث پاک چاہتا ہے وقت آئے گا جہنم دے دروازیاں تے بیٹھ کے بلاون والے لوگ ہون گے راہبر جہنم دے دعات علی ابواب جہنم جہنم دے دروازیاں تے بیٹھ کے دعوتاں دین گے آؤ لوگو آؤ پارٹی چ آ جاؤ آؤ ساڈی تنظیم چ آ جاؤ آؤ ساڈی جماعت چ آ جاؤ آؤ سرکار نے فرمایا اس وقت کسی تنظیم جماعت شامل نہ ہوئے ابن ماجہ شریف کی حدیث پاک اور جہنم ول جان گے اسے واسطے اساں کسی جماعت تے پارٹی دی دعوت نہیں دیندے آسان اوئے مرے اہل سنت و جماعت بن صرف اللہ دے ولیاں دے طریقے روش آداب اخلاق جو دس گئے نے دین دے پیچھے چل نہ کسی بےمان نو من نہ کسی جماعت داخل ہو نہ کسی تنظیم میں شامل ہو مذہب ساڈا سنی ہے دین ساڈا اسلام ہے پھر سمجھ مذہب ساڈا کی ہے سنی دین ساڈا کی ہے اسلام